بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ جی، اج پیر دا دن ہے تے 24 تاریخ ہو گئی تے انشاءاللہ منڈی آ گئے آں، سبز منڈی، کہ سبز منڈی والی سائیڈ تے آئے آں، کیونکہ پتہ لگ جاوے بھئی اج سبزیاں دا کی ریٹ جے۔ کیونکہ دو تن دیہاڑے جیہڑا نا کم تیز رہندا ہے گاہکاں نوں، لیکن اج پیر ہیگا، اج تھوڑا جیہا گاہک مٹھا ہیگا۔ تے اس حساب نال سبزیاں جیہڑیاں نا، سبزیاں ودھ ہن، گاہک مٹھا ہے تھوڑا جیہا، تھوڑا جیہا گھٹ ہے یعنی کہ گاہک۔ تے انشاءاللہ کوشش کراں گے کہ سبزیاں دے ریٹ پچھاں گے، ساریاں سبزیاں دے کوشش کراں گے ریٹ پچھاں گے، ٹماٹر the rate پچھاں گے، علیحدہ ہور چیزاں جنیاں وی ہن نا دیگر چیزاں، انشاءاللہ ساریاں چیزاں the rate پچھ کے تے تہانوں دساں گے۔ تے مہربانی کیتی کرو، ویڈیو پوری ویکھی کرو، ساری ویڈیو ویکھو گے تے تہانوں پتہ لگے گا۔ لیکن لاہور بادامی باغ والی منڈی ہے، ٹھیک ہے نا، جتھے میں ویڈیو کرنا، اوتھوں دی منڈی ہے۔ جیہڑی کٹاواں والی ہے نا پالک، ایہہ کٹاواں والی، ایہنوں ایہہ کٹاواں والی کہندے، ٹھیک ہے نا۔ ایہہ زیادہ لے جاندے نیں پکوان والے، شادی ہال والے۔ جیہڑی دیسی پالک ہوندی نا، ایہہ پئی ہے دیسی اگے، ٹھیک ہے نا۔ اوہ پالک 300 روپے، ایہہ 200، 250، 200، 250۔ لیکن جیہڑی کٹاواں والی پالک ہے نا، ایہہ والی، ایہہ پالک ہیگی 300 روپے۔ اج کجھ چیزاں the rate اج گھٹ گیا ہے۔ کس طریقے ٹماٹر ہیگا، ٹماٹر the rate گھٹ گیا ہیگا، ٹھیک ہے نا۔ دھنیا تہانوں پتہ ہے کہ دھنیا بڑا ہی سستا ہو گیا، 200، 250، 300۔ اسے طریقے جیہڑی ہیگی دوسری میتھی، میتھی دا وی 200-250 روپیہ ریٹ ہے، ٹھیک ہے۔ تے اج ٹماٹر دا جیہڑا ریٹ ہے نا، ٹماٹر دا 800، 850، ایتھے ریٹ جیہڑا نا اس ٹائم ٹماٹر چنگے سوہنے ٹماٹر دا جیہڑا نا 800، 900، 850، بس ایہو ہی جیہڑا نا ایندا ریٹ جا رہیا ہے۔ آلو؟ اج آلوآں تے پے گئے۔ 200 روپے دھڑی۔ پچھے مالک تینوں ایہہ کہوے میں تے نہیں ریٹ ویچنے تے فیر؟ توں ٹماٹراں دی گل کر، ٹماٹر 150 ہو گئے۔ اچھا، دوسری گل جیہڑا نا، اج باقی سبزیاں نے آ گئے کہ سبزیاں والی سائیڈ تے کہ سبزیاں کی ریٹ ہے۔ تے بھابی لیا، السلام علیکم۔ پروگرام چڑھ گیا؟ چڑھ گیا۔ کی ریٹ ماڑو؟ 100 روپے دھڑی بھائی۔ تے گونگل؟ گونگل وی 100 روپے۔ ٹینڈی؟ ٹینڈی 150۔ ٹینڈی 150۔ لو جی، ایہہ ریٹ تاں سبزیاں دے نا، ٹھیک ہے نا، کہ تہاڈے سامنے اسی پچھاں گے، کدھرے ایدے آدے نہیں جا کے پچھاں گے، تہانوں پتہ لگے کہ کی ریٹ شیٹ چل۔ اوئے کھیرا کی ریٹ ہے اج؟ 350۔ بینگن؟ 200۔ بینگن 200؟ کیوں؟ بینگن کیوں 200؟ باقی سبزیاں ماشاءاللہ نا جیہڑا نا، سبزیاں والا جیہڑا کم ہے نا، اوہ اتھے تھلے آ گیا نا، ایہہ تاں گل ہے نا پکی۔ اوہناں دا تاں کم جیہڑا نا تمام ہو گیا سبزیاں والا۔ حاجی صاحب، شملہ اج کی ریٹ ہے؟ شملہ 1200 روپے۔ 1200۔ ایہہ وی آہستہ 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 ایہنے وی گیئر ریورس لایا ہویا ہے جے، انشاءاللہ اپڑ پئی تاں اپنے سٹاپ تے۔ 500-600 ہو جائے۔ ہاں، انشاءاللہ آہستہ آہستہ آئے گی نا، ریورس گیئر لگ گیا پچھے۔ باقی انشاءاللہ آہستہ آہستہ جیہڑا نا چیزاں ہور وی جیہڑا نا اجے تھلے آسن۔ اجے جیہڑا نا مٹر ہیگا مہنگا، کیونکہ اج مٹر جیہڑا نا فیر کل 800 سی، اج فیر 900 ہو گیا مٹر، کیونکہ اجے مٹر پنجاب جیہڑا نا فل شروع نہیں ہویا۔ جدوں فل شروع ہوئے گا نا ٹماٹر، تے انشاءاللہ فیر ایہہ آہستہ آہستہ ایہہ 600، 700، 500 تک آئے گا نا مٹر، فیر مزید سستیاں ہو جان گیاں سبزیاں۔ مزید ہور جنیاں وی سستیاں نیں، جس طریقے اس ٹائم ادرک ہیگی 300 نوں کلو ہو گئی ہے، تھوم 300 نوں کلو ہے، 80 روپے، 100 روپے ہو گئے، 80-100 روپے ہیگا جی، دوسرا نیمو ہو گئے۔ اسے طریقے جیہڑا نا سودے ہور اجے بیک جیہڑا نا گیئر لگا ہویا۔ اجے آہستہ آہستہ ریورس گیئر لگیا ہویا چیزاں نوں کہ اجے ہور واپس۔ جس طریقے پیاز دا کل وی اسی ریٹ دتا سی 500، 550 ہو گیا ہے ریٹ۔ اسے طریقے نواں آلو دا 450 ہو گیا۔ نواں آلو جیہڑا نا 450، 400 وی وکدا پیا ہے۔ اسے طریقے ہور جیہڑے سودے ہن، اوہ وی دیگر سودے جیہڑے نا، اوہ وی سستے ہوئے ہوئے نیں۔ تے اگے ہور جیہڑے سودے تہانوں دسی جا کہ تسی حیران ہو جاؤ کہ کنے کنے سودے جیہڑے نا اس ٹائم سستے ہن۔ باقی گاہک نہیں اج، اج بالکل اصلوں گاہک نہیں ہے۔ کہ ہوندا ہے نا بالکل انج جیویں بندہ جیہڑا ہے نا بالکل منڈی وچ کوئی بندہ پرندہ ہی نہیں، بالکل ماڑا ماڑا جیہڑا نا کم چل رہیا اس ٹائم۔ ایہہ تہانوں مٹراں the rate دسنے کہ مٹراں دا ایتھے تقریباً سارے سودے پئے ہوندے نیں، سارے سودے۔ السلام علیکم سر۔ سر، کی حال اے؟ میں کہیا سر، گاجر کی ریٹ اے؟ 350 دے رہے۔ تے ماڑو گھیا بادشاہ جیہڑا ہیگا بنیا ہویا سی؟ 250۔ بینگن؟ لما بینگن 250۔ لما بینگن مہنگا ہوندا اے۔ لما بینگن 350، دوسرا 250۔ تے شملہ مرچ ایہہ ریورس آ رہی اے آہستہ آہستہ۔ مٹر چودھری صاحب، ایہہ اے چودھری، ٹھیک اے نا۔ اگے شلجم میں 100 روپے تے پے رہیا۔ تے کریلا؟ کریلا 400، ساڈھے۔ ایہہ دوسریاں ٹینڈیاں، ایہہ وی 100 روپے۔ ویکھو جی، ایہہ تاں حالات اے سبزیاں دا، کیونکہ تہاڈے سامنے پچھی دا اے، ایہدے آدھے نہیں پچھی دا کہ گھما شما کے بندہ پچھے یا نہیں۔ پچھنا تہاڈے سامنے، تہانوں پتہ لگدا رہوے۔ ہاں، ایہہ چیز ضرور بڑی چلدی پئی اے کہ جیہڑا وچارا گھریلو گاہک سن کے آندا اے نا، ایہہ 9 وجے توں بعد جیہڑا نا ڈبل ریٹ کر دیندے نیں۔ ایہہ گل حقیقت اے کہ ایہہ بہت زیادہ ریٹ کر دیندے نیں۔ جدوں اوہناں نوں پتہ ہوندا کہ ہن گھر دا گاہک آونا اے نا، اس وقت ریٹ ودھا دیندے نیں۔ ایہہ گل حقیقت اے۔ ہن تینوں پتہ ٹینڈیاں عام ہو گئی ہیں، تمام ہو گیا کم۔ تے شلجم، تے میں کہیا، تے فریش بین اے۔ ویکھو جی، آ 700 روپیہ جیہڑا نا فریش بین کہہ رہے نیں، 700 ہی جیہڑا نا دیسی پھل۔ 100 ویچی دیاں، تہانوں 80 کہہ رہے۔ بند گوبھی 600 روپے دھڑی۔ چلو شکر اے جے وی واپس آ گئی 800 توں، تاں تھوڑا جیہا آسرا مل گیا۔ تاں اگے مرچاں وچ دو تن نسلاں ہن، ٹھیک اے نا؟ دو تن نسلاں نیں مرچاں چ۔ اک تاں اے کالی مرچ، ٹھیک اے نا، ایہدے چ ہائی بریڈ ہوندی چٹی مرچ، ٹھیک اے۔ لالا، کالی مرچ کی ریٹ فوجی صاحب؟ 300 روپے دھڑی۔ تے ہائی بریڈ اے؟ ہائی بریڈ دا 400 ریٹ اے۔ ایہہ حساب کتاب چلدا پیا۔ اگے تہانوں گوبھی دسیے کہ گوبھی دا کی حال ہو رہیا اے۔ تے واقعی تسی پریشان ہو۔ 50، 60، 70، 50، 60، 70، 80، بس ایہہ گوبھی the rate چلدا پیا۔ یعنی کہ 500 دا من، 450 دا من، ایہہ تاں گوبھی the rate S time جیہڑا نا چلدا پیا۔ یعنی کہ اینے سودے تھلے آ گئے نیں کہ تہاڈی سوچ توں باہر۔ ایس ٹائم موجود جیہڑا منڈی وچ اے نا، بہت سودے زیادہ سستے یعنی کہ ہو گئے نیں۔ لیکن ایس ٹائم پریشان کیہڑے نیں؟ گوبھی والے۔ گوبھی والے جس بندے کولوں تسی پچھو نا، اوہ کہوے گا، یار میرا کل 20,000 گھٹ گیا، میرا کل 30,000 گھٹ گیا۔ ہر بندہ ایس سوچ چ کہ یار ہن بندہ کرے کی؟ ایہہ لائی اے، ایہہ لائی 500 دا من، 500 دا من۔ ویکھو نا، 500 دا من۔ ہر بندہ ایسے کشمکش چ اے، یار میرے کل بڑے پیسے گھٹے نیں، میرے کل بڑے پیسے گھٹے نیں۔ بندہ ہن کی کہے کہ تے قدرت دا کمال اے، فصل ہو گئی۔ جدوں فصل فیر ہو جائے، ہاں جی، فصل زیادہ ہو جاوے تے ظاہر اے فیر ایہہ ہوندا اے، فیر گھاٹا وادھا ضرور ہوندا اے۔ حاجی صاحب، سنگھاڑا کی ریٹ اے؟ 400۔ تے ایہہ شکرقندی؟ شکرقندی 500۔ لے۔ تے اس نال ونڈ ای چا کھاں غریباں نوں، 50 روپے ویچنی اے۔ تے میں کہیا مینوں دے دے۔ نہیں، میں کہیا مینوں دے دے، ہیں؟ ایہہ حالات اے ذرا جیہڑا نا منڈی دا ایس ٹائم۔ اگے مونگرا، مونگرا 600، 500، 600، 500 مونگرے the rate جیہڑا نا ایس ٹائم جا رہیا۔ موجودہ جیہڑا ریٹ اے نا، اوہ اسی دسنا، دوسرا نہیں۔ لالا، دیسی تھوم؟ 200۔ تے اج ادرک the rate کی؟ ادرک 300 روپے کلو، دھڑی 1500 اے۔ ادرک ہویا VIP۔ VIP نہیں، اج ادرک تیرے کول چنگا اے۔ پورا لاڑا ہویا پنجاب دا۔ تے اوہ ہرنائی کہ دوسرا؟ اک نمبر چائنا۔ اک نمبر چائنا کی ریٹ؟ ایہہ 400 روپے کلو، دو دھڑا 5 کلو۔ ٹھیک ہو گیا۔ کلو کنے دا؟ 400 روپے کلو۔ 400 روپے کلو ہو گیا، تہاڈا بھلا۔ تھوڑا، ایہہ دیسی مرغی دے انڈے نیں، انڈے۔ ایہہ کھاؤ گے نا انڈے، تہانوں خوش ہونا دل۔ ٹھیک ہو گیا جی، ٹھیک ہو گیا۔ ہاں جی۔ دیکھو جی، ایہہ حساب کتاب، ہر بندے نے اپنا سودا خریدا ہویا ہوندا۔ اوہنوں پتہ ہوندا اے کہ میں سودا کیویں خریدنا یا کیویں نہیں خریدنا۔ باقی ایس ٹائم سب توں زیادہ جیہڑے پریشان ہن نا، اوہ گوبھی والے نیں، اوہ گوبھی والے نیں۔ بھائی، میں تاں اگے کہہ رہیا بھئی سب توں پریشان گوبھی والے نیں۔ کوئی بندہ کہندا میرا 20,000 گھٹ گیا، کوئی کہندا 30,000 گھٹ گیا، کوئی کہندا 40,000۔ بھئی، اللہ تعالیٰ دی دین اے، فصل زیادہ ہو گئی اے، فصل ہو گئی زیادہ، فیر ایہہ کم ہوندا ای رہندا اے۔ باقی اگے وی انشاءاللہ۔ میں کہیا سر، ایہہ اللہ تعالیٰ دی دین اے۔ ویکھو نا، ایہہ 1200 وکدی اے گوبھی، تے منتاں نال لوک لے جاندے آ۔ ہن 500، 400 نوں من۔ وپاری غرور کرن لگ پئے سن، تاں اللہ تعالیٰ تھلے لیاندی اے۔ ایہہ جیہڑی گل کیتی۔ 700 روپے دھڑی ویچدے نیں، کہندا سی ویچنی۔ ہاں۔ ایہہ مرے ای چنگے نیں، الحمدللہ۔ تہاڈا بھلا ہو جاوے، او تیرا بھلا ہو جائے، چنگا لے گیا ایہناں نوں۔ دیکھو جی، ایہہ حالات جیہڑا نا منڈی دا چل رہیا نا، ٹھیک اے نا۔ لالا، چنگی گاجر، سوہنی تے ستھری تے پیاری گاجر، ٹھیک اے نا۔ او شہزادہ لگا۔ ایہہ گاجر تاں بڑی کمال دی اے۔ ایہہ وی لوک نہ کھان تے لوکاں دی مرضی۔ ماشاءاللہ۔ ادھی ادھی کر کے رکھی آ۔ اوہ وی سائیڈ تے۔ سبحان اللہ یار۔ سائیڈ تے۔ ہاں۔ پر ہن تحفیاں نوں پچھدا کوئی نہیں، رولا اے۔ جنہاں کھانے مربے، اوہناں کھانے کھانے۔ ایہہ تاں گل ہے نا، ایہہ تاں گل ہے نا۔ 250 ویچدے، میں 350 وٹا پایا، کی ایہہ سودا چنگا۔ کنے توڑے لایا نیں؟ صحیح گل کر۔ ماشاءاللہ 70 توڑے سن۔ ویچ لے۔ شو ختم کر دے، آخری شو۔ ایہہ دو پئے نیں۔ آخری شو۔ اللہ خیر، اللہ خیر کرے جی، اللہ خیر۔ ایہہ حالات تاں ہے منڈی دا، ٹھیک اے نا، جیہڑا اسی تہانوں روزانہ دی بنیاد تے دسی دا اے، ہر سبزی دا پچھی دا اے، ہر چیز دا پچھی دا اے۔ جیہڑا لوک خوش ہن، اوہ لوک خوش بیٹھے نیں۔ جیہڑے لوک جنہاں دا نہیں سودا وکدا، کیونکہ ایہہ منڈی دا کم، ایہہ منڈی دا کم اے۔ کسے وقت منڈی کیویں ہوندی، کسے وقت کیویں۔ ہاں۔ مزدور وی بیچارے اج کل جیہڑا نا رو رہے نیں، کہندے نیں یار اج کل تاں مزدوری وی نہیں دے رہے، پتہ نہیں کی گل ہوئی، ٹھیک اے نا۔ ایہہ حالات اے، ٹھیک اے۔ اگے، ہاں، ٹھیک اے۔ حاجی صاحب، ساگ کی ریٹ اے؟ ساگ اللہ والیو کنا جے؟ ساگ کی ریٹ؟ کی بھا لے جانا جے؟ جیہڑا تسی دیو گے، اسی اوہ لے جانا۔ اج 150-200 وکدا پیا۔ 150-200۔ تے میتھی؟ میتھی وی ایویں ای۔ میتھی وی ایویں ای اے، 150-200۔ دھنیا وی ایویں ای اے فیر۔ دھڑی اے 300، دھنیا 300 نوں دھڑی، ٹھیک اے نا؟ 350۔ تے یعنی 360 روپے۔ ٹماٹر 800، 850۔ دھنیا بھاجی آ 250 لگ جائے گا۔ دسو جی، 250 دسو یار، جے اگر لگ سکدا اے تے فیر دے دیو اوہناں نوں۔ ایہہ کی ریٹ کہندا اے؟ توں ڈرامے کردا پیا، توں آپ ای خود ای ہوندے نا۔ باقی انشاءاللہ کوشش کری دی، ہور کوئی سودا اگے رہ گیا تے انشاءاللہ کوشش کرنے آں، اوہ وی پچھ لینے آں کہ اوہدا کی ریٹ اے۔ باقی ایس ٹائم موجود جیہڑا نا موجودہ ریٹ، اوہ تاں بالکل مناسب تے جائز تے بلکہ تلے لگ گئے، جیہنوں کہندے نا تلے لگ جانا، اوہ چیز ہو گئی۔ ہر بندہ تاں ایس ٹائم جیہڑا نا، کیونکہ گاہک اج ہے کوئی نہیں، اج پیر دا دن اے، گاہک ہے کوئی نہیں، ہر بندہ جیہڑا نا ایس ٹائم تقریباً ویہلا ای بیٹھا سمجھو۔ اگے تہانوں اک ہور، ویہلے سارے کھلوتے نیں۔ اللہ تعالیٰ ایہناں نوں وی رزق دے گا یار، کیوں نہیں رزق؟ ایہہ اپنے بھائی جان نیں کھیریاں والے، بھائی حکیم صاحب، دکان نمبر فائنلی کھیرے چھڈ کے تے آلوآں تے آ گئے۔ کھیرے وی لائے نیں۔ کی ریٹ اے کھیرا؟ اج مولی کی ریٹ؟ مولی دا 100 روپے کٹھا پا چھڈیا، وٹا پا۔ او تیرا بھلا، ایہہ کی حقیقت اے؟ اچھا، مولیاں واقعی ایہہ 150، 200، 250، اینا بس جیہڑا نا مولیاں دا جیہڑا وٹا چلدا۔ ہاں۔ اگے تہانوں مونگری وکھائی اے کہ کڈی کڈی لمی، پوری فٹ فٹ دی لمی۔ دیکھو، پوری فٹ فٹ دی لمی۔ ایہہ ہے مونگری، ٹھیک اے۔ اچھا، عام مونگری جیہڑے نا، عام مونگری دا، ایہدا وی ریٹ پچھنے آں، اوہدا وی ریٹ پچھنے آں۔ لالا، ایہدا مونگری دا کی ریٹ اے؟ مونگری the rate پچھنے آں کہ مونگری دا اصل ریٹ کی۔ میں کہیا کی وٹا اج پایا؟ 600 دی۔ 600۔ تے اوہ مونگری دا اے لمی دا؟ ایہہ وی 600، اوہ وی 600، یعنی کہ 120 روپے کلو۔ 120 روپے کلو اوہ وی، تے ایہہ لمی مونگری وی، کیونکہ ویکھو فٹ فٹ دی تاں لمی مونگری اے۔ ایہہ حالات جیہڑا نا ایس ٹائم منڈی دا۔ اگے تھوڑا جیہا ہور پچھ لئیے، ٹھیک اے نا؟ حاجی صاحب کول پچھیے کہ حاجی صاحب، السلام علیکم۔ حاجی صاحب، کی حال؟ ٹھیک اے۔ حاجی صاحب، بند گوبھی کی ریٹ اے؟ 750۔ تے چقندر؟ چقندر 500۔ لال مولی؟ تے اوہ جیہڑا پیاز پیا اے؟ 100 روپے دا گٹھا، یعنی کہ دیکھو نا، ایہہ تاں اوہناں دے ریٹ اپنے جیہڑے، جیہڑا اوہناں خرید کیتی ہوندی نا، اوس ریٹ تے اوہ فیر سانوں دسدے نیں کہ ایس ریٹ تے، یعنی کہ اوہ 100 دے حساب نال اوہناں دسیا کہ 100 روپے دا گٹھا، 100 دیاں پنج، ایس طریقے جیہڑا نا اوہناں نے دسیا۔ باقی ایس ٹائم جیہڑا نا، خاص کر جیہڑا نا گوبھی والے ہو گئے، باقی تاں دیگر سودے ہی یعنی کہ تلے پئے ہوئے نا۔ تے بس اک ہیگا، مٹر اے، جس دن مٹر کنڈ پرنے آیا، پنجاب شروع ہو گیا صحیح مکمل، سمجھو کہ ہر چیز فیر ہور دوبارہ تھلے آ جائے گی۔ ایہہ اجے گاجراں 150 تے جانیاں نیں، 50 روپے دھڑی جانی شلجم، تسی ایہہ ویکھ لو۔ اینے سودے اجے سستے ہونے جی، سارے 50 50، 60 60 روپے، 100 100 روپے دھڑی آن گے سودے۔ فیر انشاءاللہ جا کے ویکھاں کہ ایہہ کی بندا اے۔ ایہہ حالات انشاءاللہ ہوئے گا۔